دوستو ویڈیو پسند آئے تو ویڈیو کو لائک تے چینل سبسکرائب لازمی کریا جے. یہ دعا سن لی ہے، تیری کے عدم اعتماد آ گئی ہے، کامیاب ہو. جی تو بھراؤ امید کرنا سارے تسی ٹھیک ہوو گے. تے بھراؤ سنو اس مہنگی جراب دی گل، اس وڈی نواب دی گل، او غلطی ہوگی یار مریم نواز دی گل. یہ دعا سن لی ہے، تیری کے عدم اعتماد آ گئی ہے. ایک باری پھر سن، انہاں دا پٹھا چلا سانو انہاں لوٹیاں تے او لٹیریاں تے اے یقین نہیں سی. انہاں تا پاکستان دی ریڑھی کٹ دتی تے نال ہی نال غریب لوکاں دی بھی ریڑھی کٹ دتی. تے گلاں اس طرح کردیاں جس طرح انہاں تو زیادہ ساڈا کوئی مخلص ہی کوئی نہیں. کامیاب ہو گئی ہے تو عمران خان سے پوچھو کہ اب رونا کے بعد اگر ایک لفظ بھی اپنے منہ سے نکالا تے مرغیاں لے کڈے ٹک دیاں گے، دیسی مرغے چھڑ دیاں گے تے جیڑا تیرے پیچھے لگیا اونوں پکڑ کے وڑ دیاں. اب رونا کس بات کا؟ نکالا تو تم میرا تے نالے تیرے ورگی مرغی کچے انڈے دیندی ہے تے انہاں کچے انڈیاں وچ جڑے بچے نکلدے نے او اج کل حکومت سنبھالی پھردے نے. او جو تک تواڈے کھوتیاں تے ڈنگراں دی حکومت رہے گی رولے تے پیندے ہی رہن گے. دیا سمانے دی کھچا ہی مار دی جویں پورا پاکستان نے موڑیاں تے چکیا ہے. او دیا کھوتے دا ٹولا ساڈے پیچھے ہی لگیا جویں کرونا وائرس لگدا ہے. وہ روپ دیکھو گے جو میں ہمیشہ کے لیے